روک روک کیوں ہے؟ اگو شہرہ دے کھل ڈل کے آنکھ علی والا اے تیرا آخر سینہ چوپ کیوں ہے؟ میرے سر تے چھاں ہے پانچ تن دی، تیرے سر تے کفر دی دھوپ کیوں ہے؟ میرے سر تے یا علی نتیجے علی ستر چاچا کیل خان دعا فرمائے، میرے سر تے چھاں ہے پانچ تن دی، تیرے سر تے کفر دی دھوپ کیوں ہے؟ اگو شہرہ دے اے نہ دھوپ تے سڑ سڑ کوڑا تھی، آپ پانچ تن دی چھانتے باہوان سیکھ، کہیں غاصب دا ٹکریل نہ بان، شبیر دا لنگر کھاوان سے. بسم اللہ یادتے باب سلوات ہی کا پڑھو با جماعت پڑھو. بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین للمتقین و جنت للمومنین. صلوات پڑھو جی آواز نا السلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات سید سگلے الشمس المشرقین والمغربین الحسن والحسین ناراض نہ تھی میں اجڑی تے جڑے غریباں کو رومن آئے ہو تے کو کفن پوا نہیں سکدی کیوں میرے ہاتھ رج گئے وچ رسیاں دے ہاتھ پیر بنا نہیں سکدی ہزار واری آنکھاں چاچا میرے ہاتھ رج گئے وچ رسیاں دے ہاتھ پیر بنا نہیں سکدی تے جڑی شام غریب گزری ہے وہ تفصیل دسا نہیں سکدی او میری غربت دیکھ میں بھیڑ ہو کے ہاتھ میت کھلا نہیں. اللہ تو رہائے قبول فرماوے. کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی، دو چار جملے سنو، ایک بین سنو. میں عزت والے بھائی دے حوالے ممبر کراں، کربلا دے میدان اچ مسلمانہ اس علاقے والے دو کام کیتن، کیڑے کیڑے دو کام؟ یا کٹھا نے یا لٹا نے.
جنہاں دی ہائے نکلی اے ماں حسین دی قبول فرماوی میں تو تہاڈا ایک لمحہ ہی ضائع نہیں کیتا مصیبت دے لفظ شروع کیتن قدردانو میں آکھے یا کٹھا نے تے یا لٹا نے کٹھا سوکھا ہی نے لٹا اوکھا ہی نے کٹھا تیرن ضربہ نال ہی نے لٹا ہیک نال ہی نے سادات دی نگری کالن شالے سوال کر وسیم عباس جے کو کٹھا نے تیرہ نال سوکھا کیویں جے کو لٹا نے ہیک نال اوکھی کیویں المین دے درمیان کھنا المال دی قسم ہے جے کو کٹھا نے سوکھا ہا جے کو لٹا نے اوکھی بھلا ہوئے ماں حسین دی تولے وین قبول فرماوے جے کو کٹھا نے چونج نیزے تے سوار جے کو لٹا نے محمل چ سوار جدا بھین بھیراواں کو سواریاں ملیاں نا قدردانو بھین ہائی محمل چ بھیرا ہائی نیزے دی چونج تے جدا بھیڑ ودھیا نا تے لوگ آکھے نا باغی دی بھین اے اونلے بھیرا دی سانگ دو دیکھ کے آ دی ائی پڑھ قران بھین دا پور مقدا وندائی صدقے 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 شامل ہوئے سارے قریب تو وین پیا کرے نا اچھا قرآن پڑھ بھین دا پور مقدہ میں نہیں چاچا کیل خان بھین بھیرا دے سانگ دے سہارے جنگلان پہاڑان ٹبیاں دے سفر عبور کریں دی محمالچ بیٹھی ہو یا تے ٹور پئی پیر اگر شاہ سائیں مولا دے سینئر ذاکر ہو وڈے بھیرا ہو سید بھی ہو دعا فرمائے محمل محمل ہر کوئی پڑھ دے بزرگ پڑھ دے ہیں تو آدھے سامنے مائیں پڑھے محمل دی تریف سنو اٹھ دی کانڈ اتے کچاوا اتے پلان پلان تے پردہ پردے چ شریف پردے دار باندھن رب جانے کیڑی ستر تے ہائے کرے سے ممبر حسین دی قسمے بھرا دی مقتل تو گھن کے اپنی مقتل تئیں جڑے محمل چ علی دی دھی سوار ہائی نہ اوندا پردہ نہ ہوندا کچا واہ بن نوکراں ہزار واری آکھاں بن پلانے اٹھ دی کنڈ آئی علی دیاں دیاں سوار صدقے اواں ماں حسین دی تہاڈے وین قبول فرماوے محمل اچ بیٹھی ہوئی یا تے ٹر پئی علی دی مریم مزاج دھی تے شام دے خونی پتن دمشق دے باہروں آ کھڑی اے علی دی دھی ایتھا ہک دی نہیں دو دی ہی نہیں بزرگ پڑھ دے ران دے ہیں ترائے دی ہی دھی علی دی چپ کر کے کھڑی رہی تے بدماش کرسیاں تے بیٹھے رہے پہلا دی آئی دھی علی دی کو کھڑ دیں آج شمر پوچھے قیدی لگے آمن اگو جواب ملے حال بازار نہیں سجے سار چاویں جے ہے کرنی ای دوجا دی ہا آج شمر پوچھے قیدی لگے آمن اگو جواب ملے حال استقبال کرن والے نہیں آئے اللہ تعالی ہائے قبول فرماوے جنہ اشارہ سمجھے انہاں دی ہائے نکلی ہے حالے استقبال کرن والے نہیں ہے تریجا دی ہے علی دی دھی کو کھڑ دیں آج شمر پوچھا نہیں پوچھن دا ارادہ کیتے یا پروانہ لکھی کے آئے علی دی دھی کو آکھو اے کوفہ نہیں اے تیرے بابے دی شاہی نہیں تو شہزادی نہیں یزید دی حکومت اے ایتھا پیدل ٹر کے آون اے جدا پیدل ٹرن دا نام اے مہاری رکا چا کے اون پاسے ٹرے جتھا پھپھی دا محمل ہے اس محمل دے قریب آ کے آ دے اماں سر چا میں دیکھ میں غریب غریب آ شریف ازادارو اولے ماں دی کو بڑی ائی کو کئی سجاد رات جو ود پئی ائی کے لکھے ہوئے میں ٹرنا ہے رات رو کے آ دے اماں تیری مقتل گاہ آ گئی ہے ظالم آ دے علی دی دھی کو آکھو ایتھا پیدل ٹر کے آون ہے بھلا ہوئے ماں حسین دی تہاڈی ہائے قبول فرماوے ایتھا پیدل ٹر کے آونے میری سین محمل چ بیٹھی ہوئی جاتے آکھے سجاد محمل دی مہار جھکا محمل بلہا میں کو لہا میں لہنیاں محمل بیٹھے علی دی دھی کھڑے محمل تو لہ پئی لتھیے زمل کے اٹھیے ਜਿਵੇਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਖੜੇ ਮਾਮਲ ਲੱਥੀਏ ਬਚੜੇ ਦੇ ਕਰੀਬ ਆਈਏ ਗੱਲ ਚ ਬਈ ਪਾ ਕੇ ਆ ਦੇ ਮਹਾਰਿਓ ਕੇ ਲਿਖਿਆ ਹੈ ਮੈਂ ਟੁਰਣਾ ਰਾਤ ਰੋ ਕੇ ਆ ਦੇ ਅੰਮਾ ਲਿਖਿਆ ਆ ਤਾਂ ਟੁਰਣੇ ਬੀਬੀ ਆ ਦੇ ਸਜਾ ਦਾ
اگر ٹرن ہے توات جگر جان میرا لال مہار جھکا مامل ملائی اے دیکھئی تھا میں سوکھیاں حبیبی آلی ہے میرا تیرے باب نال وعدہ ہے میں شام آئی کیوں آن اللہ تیری ہائے قبول فرماوے شامل ہوئے حکوین بیات ممبر حوالے پیا کرین قدر دانا مہاری مہار جو کئی کھڑے مامل تو دی بطول دی لائے پئی بزار دے مول چلی دی دی بچڑے دے گال چبئی پا کیا دی سجاد ٹر دی ہاں میرا ٹرن تو انکار نہیں پر تیرے اتر سوال کرے دی آئے اماں سوچ کے منگے وطن نہیں ہے شام بیگانی حکومت اماں میرا اکبر لائے گئے میرے قاسم لائے گئے اماں میرے چاچے دے بازو کلم ہو گئے نبی بی آدھی سجاد وہ کچھ منگ دیا جڑا کچھ تو دے سکتے ہیں ہائے اماں کیا منگ دیئے بی بی آدھی وانج بابے دی منت کر او قرآن پڑے میں پیدا لٹر دیا آدھی سجاد لوگوں دا لہجاز دی بابا دی نو کرا نو کرن جتنے سکھیں دے بیٹھے ہو علی دی دھی دی مقتل گا پیا پڑھدا شامل ہوئے دیوین دے بعد ممبر حوالے کریں نا میرا امام مادا آتھے امان کے ٹور پائے سیادہ دا پیوں دی سانگ دے تلے آ کھڑائے حقل مار کے آدھے بابا آنکھ کھول کربلا نہیں شام دا بازارے ہائے سجاد بازار چرات کیوں وزروں میں میں تکر بلا پانی رننا میں دا اکبر لتھے پانی رننا قاسم دلائشتے گھوڑے بھجن میں پانی رننا سجاد تیرے رات روان دی وجہ دے بابا ارمان ہی کو کھا گئے سہو سائنہ دے گیڑا ارمان پیوں دی سانگے چاہت پائے سا وین کے کھڑا دے چاہ بھین کو آنکھ آئے گزر ونجے بازار دے وچ اور سار ننگے نا وال وال چادر زیب ممبر شہر آل عمران جناب عرفان رضا عرفان صاحب اور انہوں تو بعد کاریو کے سید جناب ملک حکدار مجھوٹا انہوں تو بعد سید زاکرین کاریو کے سید سید عزر بادشاہ صاحب زاکرین کی خدمت موت بانا انتماس سے ایک فرست اور ٹیم بانی مجلس طرف مہیا ہے برائے میر بانی جڑا ٹیم جیتا ہے اسی دی بالکل پابندی ایک درود سارے بابا سے بلند پر درود پڑھنا عظیم ترین عبادت ہے سارے عبادت کرو بلند ترین صلوات پڑھو صلی اللہ علیہ وسلم